کلیاں ہاتھ چک کے آمدیاں نے اللہ میرے بابا کو شفا دے دے، اللہ میرے ابو نو صحت دے دے۔ اے تیاں دے کولوں اپنے ماں باپ دے دکھ ویکھے نہیں جے جان دے، اے لوک لوک کے رون دیاں جے، اے چھپ چھپ کے اپنے ماں بابا سے دعا کر دیاں نے۔ آقا دی بیٹی بابا بابا کہندیاں انج بیت اللہ دے سامنے آئیے نا، گندی اوجری پئیے سیدہ فاطمہ نے ویکھے آوے، اپنے باپ نو تکلیف اندر ویکھے آوے، اپنے باپ تے ظلم ہوندا ویکھے آوے، تے سیدہ دیاں اکھیاں برسیاں نے، آئے میرے بابا تے نا ظالم ظلم کیتا ہے، آج میرے ابو سجدے دے اندر، پتہ نہیں میرے بابا کتنی تکلیف دے اندر ہونگے، پتہ نہیں میرے ابو تے کنے ظلم کیتے گئے نے، پتہ نہیں میرے بابا جانو کنیاں تکلیفاں دیتیاں گئیاں نے، اور جلدی نال آئیاں نے، اوجری لاب دیاں نے، وزن بڑا زیادہ اوجری دا، تے میرے پیغمبر علیہ السلام نو پتہ چل گیا وے میری فاطمہ بیٹی آئیے، اور بیٹی دے سامنے باپ تے ظلم ہو رہے آوے، انج میرے آقا علیہ السلام دی بیٹی حضرت عبداللہ نے گندی اوجری لائیے، تے میرے نبی نے سلام پھیریے، تے سجے پاسے فاطمہ کھڑیاں نے، تے میرے نبی نے جدو بیٹی دا چہرہ ویکھے آوے، تے میرے نبی دی آنکھاں برس گئیاں، جلدی نال اٹھ کے سیدہ نو سینے نال لا لے آوے، آندیاں نے بابا اے نام دا تسی کی بگاڑے ہے، تواڈے تے ظلم کر دینے، جیڑا اٹھ دے ظلم کر کے ٹر جاندا ہے، تے میرے پیغمبر علیہ السلام نے نا بیٹی دا بوسا لے ایسی نے لا کے میرے آقا فرمان دینے، فاطمہ غم زدہ نہ ہوویں، اور جڑا مومن ہوندہ ہے دنیا اندر او دیتے پریشانیاں ہوندیاں نے، اور جڑا مسلمان ہوندہ وے اللہ والو ازمیشہ آیا کر دیا نے، تے باہر ظالم حسدے نے بیٹی دے سامنے ظلم کر کے روم دینے۔ میرے ابیرہ توجہ کرنا درہ، اللہ دی قسم آج بھی فلسطین دے اندر، میں تھوڑی دیر پہلے جمعے تو پہلا ایک ویڈیو ویکھیے، میتاں پئیاں ہویاں نے، اللہ سے پے ہوئے نے مسلماناں دے، بیٹیاں ایک ماں بچی نو ویکھے ہیں، اور فیڈر ہاتھ دے اندر پھڑے آوے، تے اپنے باپ دی میت لب دی پھر دیئے، اپنے باپ نو لب دی، ہائے میرے بابا میرے ابیرہ میت لب دی پھر دیئے نا، اور کنیاں لاشاں نو وین دیئے، اور مسلمانوں اور جدی جان تے گزر دیئے دکھ اوئی سمجھ سکدا وے، اور دکھیے دی گل دکھی آئی جانے، تے سکھیے نو کی خبراں، پیارے جنہ دے موت نے مارے، تے تک تک روم دے قبراں، ادھر ظلم ہو رہے آوے، تو اپنے ملک پاکستان دے اندر اے بڑیاں بڑیاں بیکریاں تے کے ایف سی نو ٹام تے لگا ہویا میں، اے بھی ظلم ہے، اے نام استعمال کر کے نا جنہ بیکریاں بنائیاں نے، انہاں نے ایک روزی دا ذریعہ بنایا وے، حضرات اے ظلم اے روڈ نو بلاک کرنا، مسلماناں نو تکلیف دینا، تے ایتھے کسے دا نقصان کرنا، انہاں نے بس انجی نام بنا کے اپنے رزق دا معاملہ چلایا ہویا وے۔ حضرات سی بے باسا اگر حکومت اجازت دے وے، اللہ ذوالجلال دی قسمیں سب تو پہلا مسلمان جان گے، اور لوگوں مسلمان جیڑا وے میرے آقا فرمان دینے بڑا بڑا منافق بندہ ہے، او جیڑا دنیا اپنی زندگی اندر اپنے واسطے شہادت دی تمنا نہیں رکھ دا، اپنے واسطے شہادت دی اور آرزو نہیں رکھ دا، اور زندگی اندر منافق نہ بنیا جے، شہادت دی تمنا رکھیا کر۔ میرے نبی تے نبی دے صحابہ ہر ویلے شہادت دی دعا منگیا کر دے سن، اے فلسطین دے اندر انہاں ظالمان نے لوگاں دیاں اے بڑے بڑے عیش و آرام اندر زندگی گزارن والے، اے بڑیاں بڑیاں بلڈنگاں اندر اے سکون تے راحت دی نیند سون والے، اللہ دی قسم انہاں دیاں انہاں ہڈیاں ملبے دے نیچے نکالیاں جا رہیاں نے۔ حضرات اتنا ظلم
ختم ہو رہا وے گھران دے اندر انہاں نے اپنے ماں باپ نو اپنے گھران دے اندر دفن کر کے انہاں فلسطین دیاں مظلوم بچیاں نے نالے رو رہیاں نے نالے انہاں نے دیواراں تے لکھیا ہویا وے اللہ عبداللہ بن عمر بن عبدالعزیز ورگا کدوں آوے گا اللہ عمر بن خطاب ورگا کدوں آوے گا اے میرا ایمان اللہ دی قسم ہے اگر عمر بن خطاب زندہ ہون دے اور جمیں چیخو پکار فلسطین دے اندر ہو رہی ہے اور کمیں بچیاں دا رونا ویکھیا نہیں جے جاندا اللہ دی قسم نام دا آنسو بہانا اے تے اسی تے عیش و آرام دی زندگی گزارے ہیں اسی تے رات نو سو جانے ہیں اے فیڈیا تے خبراں ویکھے اے تے اوئی جان دینے اور نرم بستر تے سون والے آج توپ دے اندر غزہ دے لوگ لیٹے ہوئے نے عیش و آرام دی زندگی گزارن والے سانو تے پرواہی نہیں نہ اونا لوگاں دی یار تو کچھ نہیں کر سکدا ہمدا حضرت جی اسی کی کر سکنے ہیں اجازتاں کوئی نہیں اسی بے بس ہو چکے ہیں اور رات نو اٹھ کے جتھے اپنے بچیاں دی خیر مانگنا میں اونا بچیاں جویں تیری اولاد نو تکلیف ہوندی ہے نا اونا دی تکلیف سمجھ کے رات نو اٹھ کے دعا تے کر سکنا میں نا اینا واسطے دعا کریا کر اللہ جڑے ظلم کر دینے اللہ اونا نو ظالمانو تباہ و برباد کر دے وے اللہ فلسطین نام دی اے میرے بادشاہ مولا او نام دا تیرے تو علاوہ سہارا کوئی نہیں بیت اللہ دیاں حفاظتہ کرنے والے حفاظتہ کرنے والے اللہ یونس نو مچھلی دے پیٹ چو آزاد کرنے والے ابراہیم نو چیخام دے اندروں بچان والے نبی یوسف نو خود دے اندروں بچان والے اللہ سانو اجازت نہیں اللہ تو انہا مظلومان دا مددگار بن جا اللہ انہا مظلومان دی مدد آپ فرما دے اللہ تیرے تو علاوہ انہا دا کوئی سہارا نہیں اللہ تیرے تو علاوہ او نام دا در کوئی نہیں بادشاہ سی جمعے دی محفل اندر ایسا جمعے دی برکت اندر لوگ بیٹھے نے اسی درد دل رکھ کے دعا کرنے اللہ او نام دی حفاظت فرما مولا ظالمانو تباہ و برباد کر دے اور جناب تے ظلم ہو رہے آوے حضرات بچیاں دا رونا تے نوجواناں دا رونا اے نام دیاں چیخاں دیاں آوازاں آسمان تک جا رہی نے اے بمب پھٹ دے تے ہزاراں لوگ اوپر جام دینے پھر زمین تے آکے گر دینے اللہ انہاں دی آمدد فرما دے وے او لوگو ظالم بندہ قیامت والے دن تڑفدا پھرے گا قیامت والے دن سایہ لبدا پھرے گا قیامت والے دن لوکدا پھرے گا انہوں یاد آئے گا ہائے کاش میں غریباں تے ظلم نہ کردہ ہائے کاش میں فلسطین دیاں بچیاں دیاں عزتاں دے نال نہ کھیڑ دا ہائے کاش میں بچیاں دے کھولوں اونا دے ماں باپ نو جدا نہ کر دا اور لوگو اللہ دی عدالت اندر انصاف ہوئے گا جڑی گل میں کر رہا سا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ فاطمہ نو میرے نبی نے سینے لایا تے سیدہ بندیاں نے باہر کافر ہس دے پینے اور باہر کافر جڑے نے کھل کھلا کے ہس دے پینے اینج سیدہ نے ہتھانوں اٹھایا وے اور مسلمانوں اور جدو تیاں ہاتھ چک دیاں نے اللہ خالی نہیں جے موردہ اور جدو مسوم بچیاں ہاتھ چک دیاں نے اوپروں بیٹی ہووے بھی مظلوم ہووے اپنے بابا دا ظلم ویندی ہووے اپنے باپ نال زیادتیاں ویندی ہووے اینج سیدہ نے او نام دا ہاسا ویکھے تے رو کے دعا کر دیاں نے اللہ نام دے ہاسے کھولا جنا میرے ابو نو بیت اللہ اندر پریشان کیتا اللہ نا ظالماں دیاں ہنسیاں ختم کر دے جنا میرے بابا تے ظلم کیتا ہے حضرات جدو مظلوم دی دعا ہاتھ چکے جاندے نے میرے بادشاہ کدے بھی خالی نہیں جے موردہ فرمایا مظلوم دی جڑی آہے نا
جڑی مظلوم دی چیخو پکارے کائنات دا رب فوری سن لیندا جے تے میرے نبی دی بیٹی نے ہاتھ اٹھائے نے اوے مظلوم بیٹی ہے میرے نبی دی اللہ نے دعا قبول کیتی ہے اور جنگ بدر دے اندر اللہ نے انہاں نو تباہ و برباد کر کے رکھ دیتا ہے اور جنگ بدر اندر مر گئے او لوگ اور قتل ہو گئے جہنم واصل ہو گئے اور جنہ میرے نبی تے ظلم کیتا نبی دی بیٹی نے ہتھاں نو اٹھایا اور مسلمانوں اگر کسے کولوں غلطی ہو جائے ظلم نہ کریا کر اور ظلم تو بچیا کر آمینہ دلال آخری ویلے مسجد اندر آئے نے آقا فرماندے نے صحابہ میں بڑی تکلیف دے اندر جے پتہ نہیں دوبارہ زندگی اندر ملاقات ہووے کہ نہ ہووے ابو بکر صف دے اندر رو رہے نے عمر صف دے اندر رو رہے نے تے بلال نبی پاک دی حالت وے کے رو رہے نے آقا فرماندے نے صحابہ اگر میرے کولو کسے تے ظلم ہویا مینوں ایتھے ہی معاف کر دیا جے قیامت والے دن ظالم بندے نو دردناک عذاب ہوئے گا اور ظلم کرنے والے بندے نو اللہ معاف نہیں کرے گا اور ظلم کرنے والے بندے نو اللہ جہنم دا بالن بنا دے گا اے میرے صحابہ میں 63 سال تواڈے اندر گزارے نے اگر کوئی غلطی ہو گئی میں محمد نو معاف کر دیا جے اے گل کیتی ہے تے صحابہ دیاں اکھاں برس گئیاں نے آقا الفاظ نہ بولے آجے آمین عبداللہ نے ویکھیا ایک بندہ کھڑا ہو گیا اندہ سونیاں تسا منو چھڑیاں ماریاں سن میں بدلہ لینا چاہنا ماں اجے اینی گل کیتی ہے صحابہ پریشان ہو جاندے نے عمر بن خطاب تلوار کٹ لئیے میں آمدے اندروں آکھیا ہوئے روک جا میں تیری گردن تن تو جدا کر دے مانگا اے مسلمانوں میرے نبی دا جواب سنے آجے آقا فرمان دے نے عمر تلوار اندر کر لے تلوار اندر کر لے میں خود کہہ رہا ماں میں کل قیامت نو ظالمہ دی صفا اندر نہیں کھڑا ہو سکتا میں محمد خود کہہ رہا ماں بدلہ لین والے آجا انہیں چھڑی پکڑی آمدہ اپنی کمیز اتارو نا میرے نبی نے جدو کمیز اتاری ہے صحابہ نے اپنا چہرہ زمین وال کر لیا وے بے بس ہو کے اے آیت میرے نبی دی مہر نبوت نو چومن لگ گیا وے مسلمانوں آخری نبی دا آخری پیغام اے ہوئی ہے کسے تے ظلم کر بیٹھائیں کسے غریب دا اگر حق کھادائی کسے اپنی پہن دا حق کھادائی کسے اپنے پتیجے دا حق کھادائی کسے نال زیادتی کی دیا اے موقعی معافی مانگ لے اے موقعی ظالمہ دی صاف اندر کھرا نہ ہوئے اور جدوں عدالت الہی دے اندر وامتاز الیوم ایوہ المجرمون اور جدوں مجرم اللہ دی عدالت دے اندر آنگے تے تینوں چھڑان والا کوئی بھی نہیں ہوئے گا حضرات ظالم بندے نو نہ دنیا تے اللہ معاف کر دائے کل قیامت دا دن ہوئے گا جیڑا کسے تے ظلم کیتا ہوئے گا اور کسے نو اپنی محفل اندر مذاق اندر بزد کر کے رکھ دینا ہے مذاق اندر کسے دی عزت نال کھیڑنا بھی ظلم ہے اور ناپ تول اندر کمی کرنا بھی ظلم ہے اور لوگاں دا حق کھانا بھی ظلم ہے بہناں دا حق کھانا بھی ظلم ہے غریباں دے پلاٹ کھانا بھی ظلم ہے اور قیامت عدالتاں دنیا دیاں عدالتاں دے اندر ظالماں دا ساتھ دینا بھی ظلم ہے اور وکیل چند پیسے لے کے ظالماں دا ساتھ دین والے جتھے ظالم بندہ ظلم کرنے والا ہوئے گا اے دنیا دے جج تے وکیل پیسے لے کے ظالم دا ساتھ دین والے او بھی عدالت الہی اندر ظالماں دے نال ہونگے اور مسلمانوں میرے نبی نے عاجزی نو پسند کیتا میرے نبی نے معافی نو پسند کیتا میرے نبی نے جھک جان نو پسند کیتا میرے نبی نے عاجزی نو پسند کیتا میرے نبی دی زبان اندر نرمی ہے میرے نبی دے کردار اندر نرمی ہے میرے نبی دے اخلاق اندر نرمی ہے جس نبی دا کلمہ پڑھے ہے او ظلم
تو روکدا ہے اج تو کلمہ پڑھ کے ظلم کرے مسلماناں تے دعا کریا کر اللہ جڑے مظلوم نے انہاں دی عام مدد فرما دے وے ظالم بندہ اللہ دی عدالت دے اندر بچ نہیں سکے گا اللہ کے دعا ہے اللہ جمعے دیاں بابرکت کریاں نے جڑے مظلوم لوگ نے اللہ انہاں دی مدد آ فرما دے وے تے جڑے ظالم نے اللہ انہاں نو ہدایت دے وے یا نیست و نبود فرما دے وے زندہ رہیے اسلام تے اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما دے وے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین